بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج فروری دی 6 تاریخ ہے تے ماشاءاللہ جمعرات ہے تے اج منڈی آئے آں، منڈی the rate the پتہ کراں گے، کیونکہ اج کجھ سندے پئے آں، کجھ چیزاں دا جیہڑا نا ریٹ ہیٹھ اتے ہوئے نیں، کیونکہ ایہہ منڈی ہے، منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت وی جیہڑا نا ریٹ اتے تھلے ہو جاندے نیں، کوئی 20، 30، 40 روپے جیہڑا نا تے اوہناں the rate ہے۔ انشاءاللہ آلوواں the rate. السلام علیکم۔ وعلیکم السلام۔ آلوواں the rate پچھنے آں کہ آلوواں the rate, لالا، جیہڑے لال آلو نیں اوہناں the rate کی تے جیہڑے سفید آلو نیں اوہناں the rate کی؟ سفید آلو دا لالا 250 روپے وٹا چل رہیا موٹے دا، تے لال دا چل رہیا 300 روپے دا۔ 300 کی، 250 وی پا رہے نا۔ 250 وی پا رہے نیں، جنہاں دا بارش ہے۔ تے پیاز the rate, جیہڑا چنگا پیاز ہے؟ چنگا پیاز تے 350 چل رہیا۔ 350 روپیہ۔ 350 چنگا۔ دیکھو جی، ایہہ تاں ریٹ جیہڑے نا، کل وی ایہو ریٹ سی، کل وی اسی پتہ کیتا سی۔ اگے گاجراں ہن، اوہ 130 وی چل رہیاں، 150 وی چل رہیا۔ 100 وی چل رہی ہے۔ 100 وی چلدیاں پئیاں۔ ایہہ مختلف ایہناں دے جیہڑا نا تھوڑے کاٹاکاریاں ہوندیاں تے تاں واسطے چلدا ہے۔ اج جیہڑا مٹر ہے نا، مٹر بہت تھلے آ گیا، اور مٹر 220 روپے، 30 روپے دھڑی اج مٹر the rate ہے۔ 200 روپے دھڑی وی پایا ہے۔ ماشاءاللہ جی، ایہہ چھولیا ہے، چھولیا کڈھیا ہویا چھولیا، اجے دوسرا چھولیا تاں نہیں آیا ہے، کڈھیا ہویا چھولیا ہے۔ ایہدا ریٹ ہیگا 600 روپے کلو۔ ایہہ دانے کڈھے ہوندے نا، ایہہ دانے وی ایتھے ہوندے نیں۔ گھیے دا؟ صرف 150 روپے دا 5 کلو، 30 روپے کلو گھیا ویچ رہے آں اسی۔ تے نہیں، اجے وی ساڈی عوام کہوے کہ بڑا مہنگا ہے، مر گئے ہیں، لٹے گئے ہیں، فیر کی علاج ہے؟ تے بھائی مریم نواز نوں دعا دین بندے، ٹھیک ہے نا، کہ اینا سستا سودا اوہنے کیتا ہے۔ مٹر دسو کہ مٹراں دا کی ریٹ ہے؟ مٹر 200 روپے دھڑی۔ مٹر 200 روپے، 40 روپے کلو۔ ہاں جی۔ کھیرا؟ کھیرا 300 روپے دھڑی، 350 روپے۔ تے گاجر؟ گاجر 100 روپے دھڑی۔ دیکھو جی، اج the rate ایہہ ہے کہ اج 100 روپے دھڑی ہے، لیکن جیہڑی چنگی گاجر ہے نا، جیہنوں اسی کہنے آں خون دیاں بوتلاں، اوہ 150 روپے ہی ہے۔ 20 روپے دا؟ ہاں جی۔ ایہہ پودینہ ہے جی، 20 روپے دا پانجا۔ بچہ ویکھ لو، نکا جیہا چھوٹا ہے، پڑھن نہیں جاندا ہوندا؟ پڑھیا کر یار۔ ماشاءاللہ جی، ایہہ کڈھیا ہویا چھولیا ہے تے ایہدا ریٹ اس ٹائم جیہڑا ہیگا نا بہت زیادہ ہے، 3000 دی دھڑی ہے، 600 روپے کلو ہے، 3000 دی ایہہ دھڑی ہے اس ٹائم جیہڑا ہے نا منڈی the rate ہیگا ہے۔ اگے تسی حساب لا لو، جیہڑا بندہ ایتھوں لے کے جائے گا، اوہ اگے جا کے کی ریٹ ویچے گا؟ کیہدا آندا ہے؟ ایہہ سندھ حیدرآباد دا جیہڑا نا کڈھیا ہویا چھولیا آندا ہے تے 3000 روپے دی اس ٹائم دھڑی ہے۔ کیونکہ نویں آئٹم جیہڑی آئے گی انشاءاللہ اسی تہانوں آگاہ کراں گے۔ ٹماٹراں the rate تہانوں پتہ کہ اوہی ریٹ چلدا پیا، 250، 300، 250، 300۔ جیہڑے چنگے ٹماٹر ہن اوہ 350 اس ٹائم تک چلدے۔ ماشاءاللہ جی، ایہہ چھولیے دے دانے، اگے تاں اسی تہانوں دانے کڈھے ہوئے دکھائے سی، اوہ تاں ہے 3000 نوں دھڑی۔ ایہہ جیہڑے چھولیاں ایہہ ہوندے نے ڈوڈیاں، ایہہ ڈوڈیاں کڈھنیاں پیندیاں۔ ایہناں وچ جیہڑا نا فیر اوہدا وی وزن ہوندا ہے، ایہناں دا ڈوڈیاں دا وی وزن۔ ایہہ لیکن 1500 روپے دھڑی ہے، 300 روپے کلو ہے۔ اگے بھنڈی ہے، بھنڈی the rate اوہناں دسیا کہ تھوڑی جیہی موٹی ہیگی بھنڈی۔ لالا، کی ریٹ ویچی بھنڈی؟ بھائی، چنگی بھنڈی جیہڑی اوہ 1500 ہے، جیہڑی ہے ہولی بھنڈی اوہ 800، 900۔ اچھا یار، اک اندازہ لا کے نا، کلو وچ کنے کو دانے بھنڈی دے پے جان؟ تقریباً 150۔ 150 روپیہ، 150 دانا نکل آ دے۔ کلو نوں چھڈ دے۔ کیونکہ کسے بندے نوں کہیا ہے کہ یار جیہڑا ہے نا 40 توں 45 دانے، میں کہیا اوہنے تینوں پائیے دا حساب دسیا ہونا۔ جی، جیہڑا کلو نوں ہے 150 تقریباً چڑھے۔ 150 کم سے زیادہ زیادہ وی 150 جیہڑا نا دانا چڑھدا ہے۔ 5-10 دا اتے تھلے ہو سکدا۔ ہو سکدا ہے۔ میرے خیال نال اتے ہی جائے گا، تھلے نہیں آئے گا۔ تے توری کی ریٹ ویچی؟ توری جیہڑی اچھی ہے اوہ 1000 ہے، ایہہ جیہڑی ہے ایہہ 600۔ دیکھو جی، توری ذرا آؤٹ سیزن ہے، 1000 روپے دھڑی ہے۔ بھنڈی جیہڑی ہے، ایہہ تھوڑی جیہی موٹی ہے، باقی جیہڑی دوسری بھنڈی ہے نا، اوہ 1500، 1600، 1700 جیہڑا نا، اوہ پے رہی ہے۔ بھائی صاحب، مٹراں نال کی بن گیا؟ بہت بھیڑی ہو گئی۔ ہیں؟ غریب ہو گئے۔ اگے تاں گوبھی نال آئی تے ہن مٹراں نال۔ ہیں؟ کی ریٹ توں لائے جے؟ 250 روپے دھڑی۔ اج تاں 200 وی وکدے پئے نیں۔ ایہہ اچھے مٹر نیں۔ گاجر 150 پلیٹ، کلو گاجر 150، جوڑا 250 دا، گاجر 150۔ سن لو، تسی خود اپنے کنیں سن لو آوازاں کہ کس طریقے اوہ آوازاں مار رہے نیں۔ مٹر جیہڑا نا زیادہ سستا ہویا تے انج جیویں میلہ لگیا ہویا۔ حاجی صاحب، گاجر وی بڑی سستی ہو گئی اج، 100 روپے دھڑی۔ کیا بات! حالانکہ لالے ہوریں زیادہ جیہڑا نا ایہناں دا مال باہر جاندا اے، دبئی ہو گئی، متحدہ امارات ہو گیا، سارا۔ کسان بڑی محنت کر کے، یقین جانو، کدی ایہہ سوچ وی نہیں سکدے سی کہ اینیاں سبزیاں سستیاں ہو جان گیاں۔ نہیں، کدی وی نہیں سوچدے سی۔ کسان زندہ باد، کسان زندہ باد، کسان۔ ویکھو، ایہہ مٹراں والی سائیڈ تے ویکھو تسی۔ یار میرے ویراں دی۔ مٹراں والی سائیڈ تے۔ میں کہیا سر جی، مٹر دا کی ایہہ حال بن گیا؟ مٹر تے بھائی ٹکے ٹوکری ہو گیا بھائی، بہت ہی سستا۔ گوبھی نال ہر امیر بندہ وی کھائے گا تے غریب وی کھائے گا۔ گوبھی نال بھیڑا حالات نہیں ہو گیا؟ بہت بھیڑے، بہت بھیڑے۔ گاجر دا وی، شلجم دا وی۔ گوبھی، ہر چیز ٹکے ٹوکری ہو گئی۔ غریب عوام دی عیش ہو گئی اے۔ عیش ہو گئی۔ عیش ہو گئی۔ اگر ہن ویکھو نا، تسی ہفتے بازار کھلو رہو۔ ہاں جی، ہاں جی۔ اتوار بازار کھلو رہو۔ جی، جی۔ اگلیاں نے تن تن ہفتیاں دیاں جیہڑیاں نا سبزیاں لے کے نا موٹر سائیکل تے نال ٹنگ کے نا، تے نال تیریاں نے انج ویکھن گے کہ بس پتہ نہیں اسی دلی لٹی لے جاندے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ نہیں پتہ بھئی تسی بیماری دا گھر لئی جاندے نیں، 6 مہینے تسی رکھو گے، کھاؤ گے۔ ہاں جی۔ سٹور کر کے کھاندے۔ سٹور کر کے کھاؤ۔ تسی ایہہ نہیں پتہ کہ اپنی موت دا سامان کردے پئے نیں اکٹھا۔ تازی سبزی نہیں خریددے۔ تازی سبزی خریدن، تازہ دم انسان رہوے، تازی کھاندا بندہ تازہ رہندا اے۔ لیکن ایہہ نہیں چیز سوچدے۔ اوہ تیرے فیر گل اوتھے ہی رہ جاندی۔ بھائی، تازیاں کھاؤ سبزیاں، تازیاں۔ تہانوں اسی بار بار، نہیں، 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 نہیں۔ بھائی، تازیاں کھاؤ، تازیاں سبزیاں۔ اگر کچھ بچے قائم دائم کرنے تے تازیاں کھاؤ۔ اج ساڈے بچیاں چ ہے کی؟ کچھ وی نہیں، پاور ہی نہیں اے۔ ہتھ لاؤ تے ڈگ پیندے۔ تازہ چیز کھاؤ، تازہ دا پتہ لگدا تازہ۔ ویکھ لو، ڈنڈا مٹر ہن تے ڈنڈے مٹر the rate we پچھ لینے۔ لالا جی، کی ریٹ ویچ رہے نیں؟ دیکھو، 250 روپے کلو، ٹھیک اے نا؟ اجے وی جے ہن ایہہ وڈیاں دکاناں والے کہن، اسی تاں مر گئے تے لٹے گئے، سانوں کوئی چیز نہیں لبھدی، اوتھے جا کے بڑیاں مہنگیاں چیزاں لبھدیاں، فیر سمجھو ایہہ کوڑ ماردے نیں۔ ایہہ بڑے وڈے جھوٹے آدمی نیں۔ مینوں یاد اے جدوں 100 کلو روپیہ لیندے سی نا لوک، کلو منافع لیندے سی، اودوں لوک خوشحال سی۔ خوشحال سی۔ مینوں اس چیز دا اچھی طرح یاد اے۔ بالکل ٹھیک اے۔ لوک 100 روپیہ بھاویں 50 روپے کلو دی کمائی کر رہے، خوشحال نہیں ہے۔ خوشحال۔ اخراجات بہت زیادہ ودھ گئے۔ حبش ودھی نا۔ ہاں جی۔ حبش ودھی۔ ایہہ مٹر دا توڑا اے۔ جی، جی۔ ایہدا کم و بیش کھیت توں لے کے منڈی تک دا، چنائی توں لے کے مزدوری کرائے دا خرچہ اے 1000 روپیہ۔ ٹھیک اے، تے 1000 روپیہ اک توڑے دا خرچہ، ایہہ ناقابل برداشت اے۔ سر جی، میں بار بار کی کہنا گل، ساڈا کسان زندہ باد۔ جنا وی اوہ پیس رہی اے نا، جنا اوہ پیس رہی اے نا۔ کسان وی اج تک تسی ایتھے کسے بندے نوں کھڑے کر کے کسان نوں پچھ لو نا، 95% اوہ عشر توں واقف نہیں۔ جیہڑا اللہ دی شریعت دا، اللہ دا حکم اے، عشر نہیں دیندے۔ اللہ تعالیٰ اوہناں توں بری الذمہ ہو گیا۔ جیہڑے لوک عشر دین گے، اللہ تعالیٰ دے ذمے چ نیں اوہ۔ ٹھیک اے نا جی؟ صحیح گل کیتی۔ اوہ ماڑا بندہ 1 کلو سبزی لین چلا جاوے نا، اوہناں کولوں گالاں دے کے بھیجدے۔ بس ایہہ تاں اوہناں دی تھوڑی فطرت اے۔ ہن ایتھے منڈی سٹ کے جاندے نیں۔ کرایہ ہن سٹ کے۔ پاکپتن توں ایتھے دا کرایہ اے 300 روپیہ۔ ایتھے آ کے وکدا پیا، 200 روپے دا وی مال وکدا پیا۔ تے برداشت کردے نا۔ تے اوہ سب توں وڈی گل اے، اللہ نوں وی راضی کرن، اللہ دی مخلوق نوں۔ غریب نوں وی دیون۔ کیونکہ غریب جاون نا، ہاں جی۔ کی پتہ اوہناں دے صدقے رب اگے اوہناں نوں زیادہ روٹی۔ کوئی نہیں، جنا زمیندار اے نا ساڈے، عشر دین اپنی اناج دے وچوں، اپنیاں سبزیاں دے وچوں، نہ کسے گھروں سبزی مکے گی، نہ اناج مکے گا۔ گل واقعی۔ غربت مک جائے گی۔ زبردست سر، بالکل تہاڈی گل بڑی زبردست۔ کوئی مہنگائی نہیں ہے۔ دیکھو جی، جو بھائی ہوراں نے گل کیتی نا، یقین جانو، اس بھائی ہوراں نے اک گل دا نچوڑ کڈھیا اینڈ جا کے۔ اصل گل اے، لوکی اس چیز نے نہیں جاندے۔ اگر اس چیز نے جاون نا، تے یقین جانو، اللہ تعالیٰ پتہ نہیں کنیاں برکتاں ایہناں چیزاں چ پائے، بے انتہا چیزاں پائے۔ ٹھیک اے، ایہدے چ کوئی شک نہیں اے، کسان بڑی محنت کردا اے۔ تے بابا جی، بابا جی، کریلے کی ریٹ لائے جے؟ مینوں ہن نظر آئے کریلے۔ 2000 تے 1500۔ ہائے ہائے، 2000 تے 1500۔ ہاں، پتی مٹھا برابر دا۔ مٹھا برابر دا۔ تے ڈوڈی؟ 15۔ اوہ وی 15۔ سدھا ہی وٹا۔ ماشاءاللہ جی۔ تے توری کی ریٹ لائی توری؟ توری 700 تے 800۔ توری 700 تے 800، یعنی دھڑی دا۔ ایہہ دھڑی دے ریٹ بزرگ دس رہے۔ کریلا 2000 روپیہ۔ ایہدا کی گل اے؟ ایہہ سندھ دی آ رہی جی، ایہدا کرایہ خراچہ بڑا اے۔ تے اپنا کدوں شروع ہونا چھولیا؟ اپنا ایہہ ڈیڑھ دو مہینے لگے۔ اجے 2 مہینے؟ ہاں جی۔ ڈیڑھ مہینہ لگ جائے گا۔ ہاں جی، پنجاب دے سندھ دا آنڈیا کرایہ خرچہ بڑا اے۔ ایہہ 1500 روپے، 300 روپے پے گئے ایتھے۔ نہیں جی نہیں، 2000 روپے دھڑی آ۔ 2000 روپے دھڑی؟ ہاں جی۔ 2000 ہو گئے تے 400 روپیہ پے گیا۔ 400 روپے کلو۔ تے کرایہ 1100-1200 روپے لگدا کرایہ، کرایہ سندھ دا۔ صحیح گل اے، اصل کرائے ماردے پئے۔ کرائے ماردے پئے نیں۔ آ جاندی اے، جس طریقے کریلا اے، کریلا مینوں 2 دن ہو گئے نظر ہی نہیں آ رہیا۔ مونگرے the rate ہیگا 500 روپیہ ریٹ مونگرے دا۔ کہ ایہہ وچارے کیویں بیٹھے ہوئے نیں، کدوں دے آئے ہوئے نیں، پتہ نہیں رات کیہڑے ٹائم دے آئے ہوئے نیں تے بیٹھے نیں ویہلے۔ گاہک دا وی حال کوئی نہیں ہیگا، گاہک وی گھٹ ہیگا کیونکہ حالانکہ اج جمعرات۔ ایہہ کتھوں پکڑی اے؟ ماشاءاللہ، کیا بات اے، جانور پیار دا اے۔ لالا، مونگرا کی ریٹ لایا جی؟ تے فریش بین؟ فریش بین 500 روپے دھڑی، اوہی 100 روپے کلو اوہ وی ہو گیا۔ ماڑو؟ 150 دا دھڑی۔ 150 دی دھڑی، گھڑی دی گھڑی۔ ایہہ 4-5 دن ہی بس ہور اے۔ فیر ایہہ ویکھ ہواواں چ اڈدی۔ ویکھی نہیں، واقعی آ ویکھ ہن کنا مال، ویکھو جی، ایہہ کنا مال پیا ہویا۔ ایہہ پتہ نہیں وچارے کدوں دے رات دے آندے نیں۔ ایہہ کدے 2-2:30 وجے دے آندے نیں، پہلے خریدن گے، خرید کے فیر ایہناں نے بہہ جانا جی ساری ساری رات، ساری رات ایتھے وچارے بہنے۔ ایہہ تاں حالات اے منڈی دا۔ منڈی روزمرہ جیہڑا نا، بالکل اوتھے ہی، اجے تک تاں پتہ نہیں ہیگا۔